12 ربی دی صبح نور اجالا سی، پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی۔ 12 ربی دی صبح عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں، اللہ میرے محمد تائیں دے دے شفاواں، حکم میرے اللہ دا پورا ہون والا سی۔ 12 ربی دی صبح ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے، بس کر دعا دی ایشا وقت آ گئے قضا دے، حکم میرے اللہ دا ٹلنے نہ والا سی۔ 12 ربی دی صبح ماں فاطمہ آئی ویندی ابا پیارا، وا کربا بھی کیڈا دکھ ہے بھارا، آ گیا نیڑے نیڑے اجل پیالا سی۔ 12 ربی دی صبح کہندا بلال سونیا میں مر جامدا، تہاڈی جدائی والا صدمہ نہ پامدا، زندہ خمیش کاری رب تعالی۔ 12 ربی دی صبح نور اجالا سی، پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق اعلی۔